جے کر دین علم وچ ہوندا تے تاں سرنے کیوں چڑھ دے 18,000 جو عالم آیا او اگے مر دے مکے گیا تے کی پھل پایو تے سکھ آیا ہنر بازی کیا بات ہے ہاتھ وچ تسبیح تے پکڑ مسلے تے بنیو پاک نمازی کپڑے گل وچ پاویں تے آکھن سب حجازی باج فنا حق حاصل نہیں اتے ناہی مولا لانا باغی تے ساڑنا سکھ دیاں روحاں ایک دل بیچارہ کی کرے سی جد شوق نہ ہووے دو
تے نینو بیٹھ عدالت کیتی تے میل چوکی تے لوگ رسے ایک بار نہ کھسے تے رسی نہ ایک دو جی واہ کیا بات ہے خالص نیل پرانے اُتے نہیں چڑھتا رنگ مجیٹھی واہ جی واہ کیا بات ہے میں قربان تہاں تو باہو جنا مگر سجن